جناب جنید استاد بلا تشریف آوری دا شکریہ ملک سجاد صاحب بڑی مہربانی آج صاحب دی طرف حوصلہ بدائی جی مولوی کے 5000 روپے جی ہاں خدا صاحب مہربانی جی راضی واہ مہربانی جناب ملک سجاد صاحب اللہ پاک جناب دی زندگی کرے جی جی بہت اعلی جی راج صاحب بھائی عرض کی تھی مسعود مہربانی جناب راج خان صاحب جناب کی طرفوں سردار حمزہ خان رئیس اعظم آباد جناب دی آمد تے مبلغ 2000 روپیہ مہربانی جناب جی ملک خان صاحب کیا بات ہے جی دس ہزار بڑا سے اعلی مالک ناصر بھائی تو مہربانی کرو جناب سردار حمزہ خان دی آمد تے مبلغ 5000 روپیہ انعام جی راج خان صاحب پانی پیوے آ توڑ دے بھائیو وی آ لجپال سدی وے آ زندہ باد راج خان جی لالا بیر خان بلوچ وسل مارو جی جی راج خان صاحب بھائی عرض کیتی میرے ہاتھ وچ مانی تا زندگی میرے ہاتھ وچ مانی تا زندگی رکھی لیا تا بانڈا دو کے تیرے رکھسا سنگت دی تسدی وچ سج موتی اوانگ بھرو کے نے تے یار بڑایا چس نہیں آندے اک دا ہوسا رو کے جی میں ہر تکلیف نو چھل لیا سا تیرے موڑے آنوار کلو کے مہربانی